مجرو تصویر امامت دی جداں وچ وی خیال مندے آئی کیڑی حالت اس کمزور قمر مغموم آوے شکال غریب بڑا سین فرمایا تھک پیا حسین توڑے ہوڑتا کٹھا گین سائی پچھنا لیا رہوں دگا ایک بان دیا میران ایک بان دیا ارتھ لگتا ہے تھوڑا جو اچھا کرتا ہے کرنٹ لگتا ہے مولا اندرائن ایک بان دیا سنو یہ تھوڑے صدا اگلا بان اپنی ماما بھیڑا دے صدا یہ مجرو تصویر امامت دی جناویت وی خیال آئی کڑی حالت اس کمزور قبر مغموم نظر آوے شکال غریب بڑا سین فرمایا پڑھو چا نکری تمام ای مولا گواہ جوید ساڑی ناڑی مجھ نہیں لتی تے تھپڑے لگے مولا گواہ بہت منظوری علی مولا دے دادا امام حسین اندر آئے نظر اللہ نیاز حسین جتنے بیٹھن امیر غریب سارے بول کے جواب دیو کیوں جو ویلا ہو سی جنا حسین بھیڑ کو ملن آیا ہو سی دیکھو پتہ ہی ہوئے علی مصطفیٰ حسین دیکھو پتہ ہی ہوئے ہونے میرے میرا ونجنا تے جیندہ نہیں ملنا مولا اندر آئین مولا تھوڑا جبیہ ہے بھی ہوں ٹھیک مولا اندر آئین دور کر کے پڑھا مولا اندر آئین بھینی کولائین بی بی دے حسین ظہیر خان بی بی دے اللہ تیرے باب سردار موسیٰ خان سیت کلیت آفر بی بی دے حسین تیرے اکبر دے ارمان تیرے مہمان دے ارمان سیدہ دے بھیڑ مکان ہو گئی میں زخمیاں منت لا میری پرانی پوشاک گھنا میری نماز دا ٹائم ان سملے بھائی تے بہن سنے پرانی پوشاک بی بی دے حسین پرانی کیوں پہنے تم کو غریب مشتری سلیمان دی زیرہ داؤتی دستار نان دی تلوار بابے دی رہنیا پرہن حسن دی رہنیا جی میں امیرے میں امیر بن کے ون اے ڈرونے بھائی جان اے ڈرونے اکبر دی موت دا مکہ ڈاڑی ہنجوہ نال بھری گئی ہے محمد علی خان میرا بابا بند پڑھ دا ہوں دا امام بھیڑن دے حصے دا باندے رونے حسین بھیڑ دنے کد گھینیا پوشاک پرانی بی بی اور پیدائی
مرن